قرآن مجید برہان رشید دے اندر اللہ رب ذوالجلال نے ذکر فرمایا احسان دا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، تے فرمایا نیکی دا بدلہ نیکی ہے، یعنی احسان دا بدلہ احسان۔ علماء فرماندے نے احسان دے دو مطلب نہیں، اس دے متعلق بیان کر دے ہوئے اہل علم فرماندے نے احسان دے دو مطلب نہیں۔ ایک احسان ہو ہے جڑا حدیث جبریل دے اندر موجود ہے، یعنی جس دا تذکرہ حضور دی بارگاہ دے اندر آ کے جبریل امین نے سوال کیتا کہ احسان کی ہے؟ مفہوم حدیث کر رہے ہیں، سرکار فرمایا احسان یہ ہے کہ بندہ انج عبادت کرے کہ وہ اپنے رب نو دیکھ رہا ہے۔ ایک تو اس دا مطلب یہ ہے، دوسرا جڑا عرف عام دے اندر ہے احسان کس نو کیا جاندا ہے؟ احسان اس عمل نو کیا جاندا ہے جس دے نال کسی دوسرے نو فائدہ آوے، اس عمل نو احسان کیا جاندا ہے جس دے نال دوسرے نو فائدہ آوے۔ کسی نال نیکی کرنی، کسی دا فائدہ کر دینا، اچھا مشورہ بھی احسان ہے۔ کوئی مقروض ہے اس نو قرض دے دینا، اس دا قرض اتار دینا، خدمت کرنا، معاون بن جانا، معاشرے دے اندر مخلوق نل نیکی کرنی، فائدے دا کام کرنا، مخلوق دا فائدہ کرنا احسان ہے۔ یہ احسان ہے معاشرے دے اندر۔ ویکھو نا جانور جڑن، درندے جڑن، پرندے جڑن، اے بھی احسان سمجھ دین۔ جانور درندے پرندے چوپائے اے احسان سمجھ دین۔ یعنی درندیاں دے وچوں اے جڑا شیر ہے کس قدر خوفناک ہے، انہوں بندہ ویکھے بندے دے حواس قابو دے اندر نہیں رہندے، پر جڑا بندہ شیر نو روز کھانا ڈال دے، روز گوشت ڈال دے، لیکن اوہیو بندہ شیر دے منہ دے وچ ہاتھ بھی رکھ دیندا ہے تے شیر انہوں نقصان نہیں پہنچاندا۔ کیوں؟ شیر نو بھی اللہ نے عقل دتی ہے، وہ سمجھدا ہے کہ اوہی بندہ جڑا روز میرا فائدہ کر دے، اوہی بندہ جڑا روز مینوں خوراک ڈال دے تے میں کھانا۔ شیر او دے تے عملہ نہیں کردا، او دے احسان نو احسان مندا ہے۔ میں ایک مثال دیتی ہے سمجھان لی۔ اسی طرح دیگر مخلوقات جڈا مرضی وڈا موزی ہوئے، لیکن جدوں کوئی بندہ نو پال دے، خوراک ڈال دے، او دے تابع ہو جاندا ہے، او دے احسان نو مندا ہے، او دیاں وفاواں نو یاد رکھ دے۔ گل سمجھان لی عرض کیتی ہے، اس کائنات عالم دے اندر ساڈے اوپر سب تو زیادہ احسان رب ذوالجلال دے نے۔ زندگی او دا کرم ہے، احسان او دی عطا نہیں۔ صبح و شام اللہ دیاں نعمتاں کھانیاں، یہ سارے ان دے احسان ہی نے، ان دیاں کرم نوازیاں نے۔ اسی رمضان ملے آؤ، یہ بھی اللہ دی عطا نل۔ رزق، اولاد، مال، ماں باپ سب اللہ دی عطا ہے۔ سب تو زیادہ ساڑے اوپر احسانات رب ذوالجلال دے نے، تے اللہ دیاں احساناں نو بھی یاد رکھنا چاہیے، رب دیاں احساناں نو بھی یاد رکھنا چاہیے، ملحوظ رکھنا چاہیے، رب دے احسانات نو بھی مد نظر رکھنا چاہیے۔ وہ محسن حقیقی ہے رب ذوالجلال۔ تے پھر اللہ دے جڑے ساڑے تے احسانات نے، زندگی، مال، اولاد، ماں باپ، یہ سارے اللہ دے احسان نے۔ انہاں ساریاں احساناں دے وچوں سب تو بڑا احسان رب ذوالجلال دا ہے کہ اس نے سانو اپنا بندہ بھی بنایا ہے تے اپنے محبوب دا امتی بھی بنایا ہے۔ یہ اللہ دا احسان ہے ساڑے اوپر کہ اللہ کریم نے سانو اپنے محبوب دا امتی بنایا، اپنا بندہ بنایا۔ اللہ دا بھی احسان ہے کہ اللہ نے سانو نبی عطا کیتا ہے جڑے امام الانبیاء نے خود احسان فرمایا، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ یہ اللہ دی عطا ہے۔ فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے کہ انہاں دے وچ اپنا خاص رسول بھیج دیتا ہے۔ ان امام الانبیاء دی آمد اللہ دا احسان ہے۔
جتنے کروڑاں تے ارباں احسان نے رب قدیر دے ان احساناں دے اندر ایک احسان بھی ہے کہ اللہ نے سانو محبوب عطا کر دیتا ہے، اپنا نبی عطا کر دیتا ہے۔ یہ اللہ دیاں کرم نوازیاں حضور دے نال نال جڑے احسان ہے رب ذوالجلال دا مذہب اسلام، دین اسلام اللہ دی نعمت ہے، اسلام اللہ دی نعمت ہے۔ قرآن کہہ رہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسلام اللہ دی نعمت ہے، یہ بھی اللہ دا احسان ہے۔ حضور اللہ دی نعمت نے، نعمت عظما نے، یہ سب اللہ دے احسانات نے، اللہ دیاں کرم نوازیاں نے۔ ایڈے احسان ہو تے احسان فراموشی نہیں کرنی چاہیے، احساناں نو بھولنا نہیں چاہیے۔ جانور اپنیاں مالکاں نال وفاواں کر دین، جانور اپنیاں مالکاں نال محبت کر دین، اسی انسان ہو کے مالک حقیقی نو بھول جائیے، اپنے رب تو دور ہو جائیے۔ احسان دا ہن حق کیویں ادا کر سکدے ہوں؟ اللہ دیاں فرض کیتیاں ہوئیاں چیزاں نو ادا کریے۔ نماز فرض ہے، اے دی ادائیگی کریے۔ اگر زکوٰۃ ساڑھے تے لاگو ہے، اس دی ادائیگی کریے۔ حج اگر دے فرض ہے، مالک نصاب ہے تے حج دی ادائیگی کرے، یہ حق بندا ہے ساڈا۔ اللہ دیاں فرض کیتیاں ہوئیاں چیزاں تے عمل کریے تے حرام کیتیاں ہوئیاں چیزاں تو منہ موڑ لئیے۔ اس مالک دے جو اتنے احسانات نہیں، صبح و شام ساڑے اوپر اتنیاں کرم نوازیاں نے، ہن اسی احسان فراموش نہ بن جائیے۔ سانو چاہیے احساناں نو مد نظر رکھیے، اپنے مالک دا شکر ادا کر دے رہیے، اللہ کریم دا شکر ادا کر دے رہیے۔ اللہ دے احساناں تو بعد دوسرے نمبر تے جس ہستی دے ساڑے اوپر احسان نے، او امام الانبیاء نے، ساڑے نبی نے، جنہ داسی کلمہ پڑھئے۔ حضور دے احسانات کی نے، حضور نے کدی بھی امت نو نہیں بھلایا، امت لئی دعاویں کیتیاں۔ غاراں دے اندر جا کے حضور معراج دی راتی مسجدہ چ بہ کے امت لئی دعاواں کر دے رہے۔ نبی پاک ساری زندگی امت نو نہیں بھلایا، یہ بھی احسان ہے کہ امت نو یاد رکھیا۔ اس دے نال نال ماں باپ دا مقام حضور نے سمت نو سمجھایا ہے۔ حضور دے آن تو پہلے جو ماں باپ نہ لوندا سی، او ساریاں کتاباں دسدیاں ماواں نو منڈیاں چ نیلام کر دیتا جاندا سی، دھیاں نو زندہ دفن کر دیتا جاندا سی۔ حضور دی آمد تو قبل چھوٹیاں تے ظلم، وڈیاں تے ظلم، سختیاں سن معاشرے دے اندر۔ بگڑی ہوئی قوم نو آ کے حضور نے اخلاق دی تکمیل کیتی ہے۔ حضور دے قلب تے قرآن نازل ہوئے تے حضور نے بیان کیتا، اللہ فرمائے ان اللہ یامر بالعدل والاحسان، فرمایا بے شک اللہ انصاف اور احسان کرن دا حکم دیندا ہے۔ اللہ انصاف اور احسان کرن دا حکم دیندا ہے۔ انسان نو انصاف دا دامن بھی نہیں چھوڑنا چاہیے، کسی دی نیکی نو یاد بھی رکھنا چاہیے تے نیکی کردیاں بھی رہنا چاہیے۔ تو میں آپ دے سامنے یہ عرض کر رہے ہوں کہ سب تو زیادہ احسان اللہ دی ذات تو بعد امام الانبیاء دے، تے پھر امام الانبیاء دے جو اتنے احسانات نے تے سانو حضور دیاں احساناں نو ملحوظ رکھنا چاہیے۔ اے دین ملی ہے حضور دی برکت نال، ساڑھے تک دین پہنچی ہے تبلیغ رسول دی برکت نال۔ فرمایا ہے داجر مال نہیں منگدا، اس احسان داجر مال نہیں منگدا، تبلیغ ایک احسان ہے۔ فرمایا ہے داجر مال نہیں منگدا الا المودۃ فی القربى، الا المودۃ فی القربى، میرے قریبیاں نال پیار کریو، میرے قریبیاں نال مودت کریو۔ ہن حضور دے والدین، حضور دی ازواج، حضور دیاں بیٹیاں بیٹے، حضور دیاں نواسے نواسیاں، حضور دی پوری اہل بیت، حضور دے سارے اصحاب نال ساڈا حق بندا ہے پیار
کریے اگر کسی ہستی دی توہین کرانگے امام الانبیاء دا دل دکے گا حضور دے ساڑے تے بڑے احسان نے سانو احسان فراموش نہیں بننا چاہیے زندگی محبت رسول دے اندر گزارنی چاہیے اتباع رسول دے اندر گزارنی چاہیے اسی تائی دعا منگنے ہیں کہ زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے زندگی پڑھ لو ذرا نال مل کے زندگی دا مزہ آوے سرکار پڑھ لو ذرا اتباع رسول اللہ زندگی گزارن دی توفیق نصیب فرمائے زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے موتا وے تے سر ہووے سرکار دے بوہے تے پڑھو ذرا نال مل کے موتا وے تے سر ہووے سرکار دے بوہے تے بے شک میں گناہگاراں بے شک میں خطا کاراں بے شک میں گناہگاراں بے شک میں خطا کاراں بن جانیے گل میری بن جانیے گل میری سرکار دے بوہے تے پڑھو ذرا نال مل کے بن جانیے گل میری جیدہ جیدہ یقین دا ایمان ہے کہ اسی حضور دے احساناں نو مننے ہاں اور حضور نال محبت بھی کرنے ہاں ذرا پڑھو نال مل کے بن جانیے گل میری سرکار تے بن جانیے گل میری سرکار پھر پڑھو نال مل کے زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے موت آوے تے سر ہووے سرکار گناہگار دی میت نو لے جانا مدینے وال کڈے خوش نصیب بندے جنہاں دا جنازہ مسجد نبوی دے اندر حضور دیاں قدماں چوندا ہے لے جانا میت نو گناہگار دی میت نو لے جانا مدینے وال بخشش لئی رکھ دینا سرکار دے بوہے تے بخشش لئی رکھ دینا آج بندے تحقیقاں چ پے ہوئے نے تحقیقاں چ پے کے اپنا وقت نہ ضائع کر دیں اہل سنت دا بڑے لوگ نے اسی حضور نال محبت کرنے ہیں بس یہی دعاواں کرنے ہیں کہ یہی دعاواں کرنے ہیں کہ بخشش لئی رکھ دینا سرکار دے بوہے تے زندگی دا مزہ آوے پڑھ لو ذرا زندگی دا مزہ سرکار دے بوہے تے موت آوے تے سر ہووے سرکار کر لین ظلم جد کوئی اپنیاں جانا تے رب آکھیا
بخش دیاں گا آؤ یار دے بوہے تے رب آکھے آگ بخش دیاں گا آؤ یار اللہ دے احساناں تو بعد حضور دے احسانات نے نبی پاک تو بعد پھر عظیم ہستیاں اہل بیت دیاں جنہاں قربانیاں پیش کیتیاں اور اصحاب پیمبر دیاں انہاں دے بھی ساڈے اوپر احسانات نے ماں باپ دے احسان نے اولاد دے اوپر ذرا سوچو تے صحیح بندے نو سب نالوں زیادہ مال نال بھی بڑا پیار ہے کیویں بندہ بھج نس معاشرے چ مال لئی کردا ہے لیکن ماں باپ اپنی اولاد تے کھلا خرچہ کر کے دس دینے کہ ماں باپ نو مال نالوں بھی زیادہ پیار اپنی اولاد دے نال ہوندا ہے رقبہ جائیداد کاروبار نالوں بھی زیادہ پیار اپنی اولاد نال ہوندا ہے جنہاں دے انے احسان نے جنہاں نے تیرے لئی اپنا وقت لگایا تیرے تے اپنا مال لگایا گن نہیں سکدے ماں باپ دے جننے احسان نے قرآن کہندا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بار بار ہوئی آیت آئی کہ ماں باپ دیاں نیکیاں نو بھول نہ جائیو ماں باپ نال حسن سلوک کریو ماں باپ نال چنگا سلوک کریو انہاں دے بڑے احسانات نے ساڈے تے اس لئی حسن سلوک دا قرآن مجید دے اندر حکم ہے تو فیصی بندے دے اوپر جڑا ماں باپ دیاں نیکیاں بھول جائے ماں باپ دے احسان نے اس لئی بدتر غوث بھی بن جائے مجدد بھی بن جائے زمانے دا عالم بن جائے وڈا ڈاکٹر بن جائے ماں باپ دے خدمان لگن والی خاک دا بھی مقابلہ نہیں کر سکتا کیونکہ ماں باپ او ہستیاں دیاں جنہاں دے بڑے احسانات نے بڑیاں نیکیاں نے ماں باپ دیاں اولاد دے اوپر ماں باپ تو بعد اور رشتے بھی ہیں جنہاں نال چنگا سلوک کرنا چاہیے جنہاں نال احسان کرنا چاہیے پیار بھی کرنا چاہیے اور رشتے بھی ہیں اللہ اکبر اللہ دے محبوب علیہ السلام نے امت نال کیویں بندیاں نال چنگا سلوک کیتا ہے اللہ دے محبوب دی سیرت دا مطالعہ کردے ہاں حضور علیہ السلام دی ازواج مطہرات دے وچوں ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ نکاح جدوں یا اپنے خزانیاں دے دروازے کھول کے کیا سونیاں اے مال تواڈے قدماں تو قربان کر دیاں اے خدیجہ الکبریٰ دا ایک احسان ہے کہ انہاں نے اپنا مال اللہ دے محبوب دیاں قدماں تو قربان کیتا ہے میری سرکار نے بھی احسان بھولیا نہیں ساری زندگی یاد رکھیا ہے ایک موقع تے حضور آستانہ پاک اندر موجود نے ادھر ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ نو کوئی خاتون ملن واسطے آ گئیاں بار گل پیاں کر دیاں اما جی جدو حضور دی خدمت دے اندر آئیاں اما عائشہ صدیقہ سرکار نے فرمایا عائشہ اے عورت کون سی جڑی تیرے نال گلاں کر دی سی عائشہ اے دی آواز خدیجہ الکبریٰ دی آواز دے نال مل دی سی عرض کر دیاں نے سونیاں اے انہاں دی بہن سی اما خدیجہ الکبریٰ دی یعنی بہن اس وقت حاضر سی حضرت اما عائشہ صدیقہ نو ملن لئی آئیاں سن یعنی سرکار دی ایک کفیت دیکھ کے اما عائشہ کہنیاں میں حیران رہ گئی کہ عرصہ گزر گیا ہے حضور نہیں بھولے کیویں بھول جاندے اس خاتون دیاں بڑیاں نیکیاں سن بدر دے موقع دے اوپر صرف ہاری اما خدیجہ دا سامنے آئے حضور دیاں اکھاں بھر آئیاں اصحاب عرض کر دین سونیاں کی گل ہے کیوں پہ روندے ہو فرمایا اس ہار دی نسبت خدیجہ الکبریٰ دے نالے آج خدیجہ دی یاد آ گئی ہے اللہ اکبر نیکیاں نو یاد رکھیے حبشہ تو لوگ آئے
نجاشی بادشاہ دے بھیجے ہوئے جدوں مدینہ منورہ لوگ آئے نبی پاک دے صحابہ انہاں دی خدمت کر رہے ہیں مہمان نوازی دے اندر مصروف نے سرکار بھی معاون بن گئے نبی پاک بھی مہمان نوازی دے اندر نال شامل ہو گئے کھانا رکھن لگے یعنی پانی رکھن لگے اصحاب عرض کر دین سونیا سی غلام موجود آ فرمایا صحابہ انہاں دیاں نیکیاں نے انہاں دا احسان ہے حبشے والےاں نے میرے صحابہ نو پناہ دتی سی جدوں ہجرت کر کے گئے سن اس لئی میں انہاں دی خدمت کر رہا اس نیت نال کہ انہاں دا میرے اصحاب دی اتے احسان ہے انہاں اصحاب دی خدمت کیتی سی اندازہ لگاؤ احسان فراموش نہیں ہو جانا چاہیے بندے نو احساناں نو یاد رکھنا چاہیے زندگی دے اندر کسے دیاں نیکیاں انہاں نو بھول نہیں جانا چاہیے میں ابتدا دے اندر عرض کیتی ہے کہ نیکیاں جانور بھی نہیں بھول دے جڑا مالک دانا ڈال دے خوراک ڈال دے جانور اس نو دیکھ کے پہچان جان دیں دوڑ کے دی طرف آن دی کوشش کر دیں اپنے مالک نو جی دے احسان انہوں نو پہچان دیں تے اسی اللہ دی ذات نو بھول جائیے جنہاں دے کروڑاں تے ارباں احسان لے شمار نہیں کر سکتے حضور نو بھول جائیے جنہاں دے احسانات دا شمار نہیں کئی ماں باپ دیاں نیکیاں بھول جان دیں کئی دوستاں دیاں بھائیاں دے احسانات نو فراموش کر دیں انہاں چیزاں نو ملحوظ رکھنا چاہیے نبی پاک صاحب لولا کے احسانات نہیں بھولیا کر دے جان فرمایا میں ہر ایک دے احسان دا بدلہ دنیا تے دے دیتا ہے ایک کوئی ابو بکر صدیق جی دے احساناں دا بدلہ دنیا تے نہیں دیتا رب کولوں لے کے دیا گا جی دے احساناں دا بدلہ میں رب ذوالجلال دے کولوں لے کے دیا گا احسان یاد رکھنے چاہیے دیکھو نا حبشہ تو لوگ آئے حضور انہاں دی کیویں احسان نو یاد رکھے کوئی بندہ کسی نو قرض دے دے تے جڑا قرض لوے انہوں بھی چاہیے وہ دے احسان نو یاد رکھے تے وقت تے موڑے بھی کئی کرم والے موڑ دے نہیں حالات ٹھیک بھی ہون تا نہیں موڑ دے مثال ہوندی ہے معاشرے دی عکاسی لئی ایک بندے نے قرضہ لے لیا اپنی شادی تے کدوں لیا جنہ دی نہیں ہوئی ہو تو اچھی کہو نہ ذرا روزہ دی برکت نال گوگی صاحب انہاں دا بھی سرے لگے کام تے اس لئی سیانے پلا اس موضوع تے ہوڑی بولن تے جوان ذرا اچھی کہو سبحان اللہ وہ شادی دے موقع تے انہیں لیا قرضہ تے نہ دیتا بعد تو مکر گیا ٹائم لنگ دا گیا مہینے سال پتر ہو گیا پتر سمجھدار ہو گیا گل سمجھن لگ گیا ایک جڑے بندہ قرض لین والا آیا ہوا جنہیں اپنا قرضہ لینا سی وہ آیا ہوا وہ دے کول جنوں دتا سی کہنے لگا کیوں نہیں دیندا جھگڑا کرن لگ گیا پتر کول بیٹھا چ انہیں کہا ابا جی کدوں دا لیا قرضہ انہوں نے کہا پتر اپنی شادی تے لیا سی کہنے لگا ابا ایڈے کالے بندے تو لیا ہی کیوں ہے وہ یعنی انہاں چیزاں دا پھر اولاد تے بھی اثر ہوندا ہے تے جے ابا جی سچ بولن اولاد بھی سچ بولدی ابا ٹائم تے لوگاں دا قرض ادا کرے تے اولاد تے بھی اثر ہوندا ہے قولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم فرمایا ایمان والےو سیدھی گل کرو اللہ کولوں ڈر جاؤ وعدے تے پورا اترو یعنی سچ بولو گل سیدھی کرو پھر کی ہوئے گا یصلح لکم اعمالکم اللہ تہاڈے اعمال بہتر کر دے گا مفسرین کرام فرماندے نے اعمال تو مراد حالات ہے جدوں انسان سچ بولدا ہے وعدہ وفا کردا ہے دیانت داری تو کم لیندا ہے پھر اللہ کریم دے رزق دے اندر بھی برکتاں ڈال دیندے نے اس لئی نیکیاں کرنیاں چاہیے جڑی میں گل عرض کر رہا ہوں اچھا سلوک کرنا چاہیے حضرت ذوالنون مصری رضی اللہ تعالیٰ اللہ دے کامل ولی سنو احسان دا کتنا بڑا اجر ہے اللہ دی بارگاہ چو کوئی پتہ نہیں ہوندا قبولیت دا مقبولیت دی گھڑی کیڑی ہوئے حضرت ذوالنون مصری صدیاں پہلے دے بزرگ آپ کہندے نے میں ایک عورت نو دیکھیا او عورت پرندیاں نو دانا ڈال رہی سی اللہ دی مخلوق نو دانا ڈال رہی سی انہیں نیکی ہے اے احسان ہے پرندیاں دے اوپر
پرندیاں نو دانا ڈال دیا رہنا چاہیے اگر چاہتے ہو رزق وچ برکت آئے اللہ دی مخلوق نال پیار کرو رب دی مخلوق نال محبت کرو مخلوق اللہ دا قرب ہے جدو بندہ مخلوق نال پیار کردا ہے تے خالق دے نال پیار کردا ہے جدو خالق پیار کرے وہ خالق بھی ہے رازق بھی ہے مالک بھی ہے رزق دے دروازے رب ذوالجلال کھول دے گا مخلوق نال نے کی کرنی چاہیے احسان پرندیاں نو ڈالا دانا پہ ڈال دی عورت زمانہ حضرت ذوالنون مصری رضی اللہ تعالیٰ دا آپ دی نگاہ پئی ہے کافر ہے مسلمان نہیں غیر مسلم ہے ہن دین اسلام کہندا الا الذین آمنوا وعملوا الصالحات پہلے ایمان دی گل ہے پھر عملاں دی گل ہے ایمان ہوئے گا تے عمل قبول ہے یہ ایمان ہی نہ ہوئے تے عمل قبول نہیں پہلے ایمان ہے ایمان کی ہے توحید نو مننا حضور دی ختم نبوت نو مننا ایمان ہے پہلے اللہ دی توحید تے کامل ایمان رکھے حضور دی نبوت تے پھر عمل کرے گا تے او دی نماز قبول حج قبول یعنی اعمال بعد وچ ایمان پہلے ہے او عورت صاحب ایمان نہیں سی مشرکہ سی کافرہ سی اور ڈال دی پئی دانا پرندیاں نو حضرت ذوالنون مصری کہنے لگے بی بی تینوں کیڑا اجر ملنا ہے تو تے مسلمان ہی نہیں تو تے کافر ہے بی بی نے اول دے کے کیا اجر تو نہیں دینا اجر دا سلسلہ تیرے نال نہیں اے شکر ہے کہ تو مینوں اجر نہیں دینا یہ یعنی بندیاں دے واسے چ اجر ہوندا تے پھر مینوں نہ ملدا بی بی نے کیا اجر بندیاں دے واسے چ نہیں جے تیرے واسے چ ہوندا تے مینوں اجر نہ ملدا تے اجر تا کسے ہور نے دینا ہے اینی گل انہیں اگوں جواب دے دیتا حضرت ذوالنون حیران ہو گئی دی گل سن کے کہندے نے حج دی نیت نال میں حرم میں چلا گیا حرم الہی دے اندر مکہ مکرمہ دی دھرتی تے پہنچیا ایک دن طواف کر رہا حج بیت اللہ دا کرنے تو بعد ایک موقع ایسا مکے ٹھہریاں آیا کہندے طواف کر رہا طواف کر دیاں کعبے دے قریب مینوں ہوئی عورت بیٹھی نظر آئی رخ کعبے والے اکھاں دے وچوں آنسو جاری نے حضرت ذوالنون مصری اللہ دے کامل ولی نے نگاہاں روک لیاں نگاہاں روک کے جدوں غور نال توجہ کیتا کہ یہ تا اوہی عورت ہے جڑی کافرہ ہے اے اوہی عورت ہے جڑی کافرہ سی تے پرندیاں نو دانا ڈال دیاں نے میرے نال اے گل کیتی سی جدوں میں انہوں کیا کہ اجر نہیں ملنا تو کیڑا مسلمان ہے انہیں مینوں اگے کیا سی اجر تو نہیں دینا اجر کسی اور نے دینا ہے اے تا اوہی ہے حضرت ذوالنون قریب آئے سلام کرن تو بعد فرماندے نے بی بی ایمان کیویں لے آئی تین مبارک کو وے اسلام دی اہل ایمان ہو گئی ہیں ایمان والیاں شامل ہو گئی ہیں ایمان والیاں دے اندر شامل ہو گئی ہیں کہنے لگی ذوالنون مصری او پرندیاں نو دانا ڈالن دی ادا اللہ نو ایڈی پسند آئی اے دی برکت دے نال اللہ نے مینوں ایمان دی دولت دے نال نواز دیتا ہے ایمان دی دولت نال نواز دیتا ہے پرندیاں نو دانا پہ ڈال دیے معلوم ہویا انہیں پہلے نمازہ نہیں پڑھیا کہ ایمان مل جائے اس نے پہلے کوئی ایسی عبادت نہیں کی تھی صرف اللہ دی مخلوق نال پیار کیتا ہے یعنی حقوق اللہ نہیں کیونکہ ایمان ہی نہیں سی انہیں حقوق العباد دا ایک عمل ہے کہ اللہ دی مخلوق نال پیار کر رہی سی لیکن اللہ نے اس عمل دی برکت دے نال او دن انہوں صاحب ایمان کر دیتا ہے ایمان دی نعمت نال نواز دیتا ہے اس لئی ساڑا حق بندا ہے اسی اللہ دی مخلوق نال بھی پیار کریے خالق دے جو ساڑے اوپر احسان نہیں اے ویکھنا جمعۃ الوداع رمضان المبارک دا اشعار نے کلام بن دین کہ رمضان شریف الوداع رہے ماہ رمضان ساڑے تو الوداع رہے اچھے عمل کر لینے چاہیے نیکیاں کر لینیاں چاہیے اس نے سلوک کر لینا چاہیے اس ماہ مقدسہ دیاں بس میں چند گھڑیاں باقی نے اصل رمضان ساڑے تو الوداع نہیں ہو رہا بندے رمضان تو الوداع ہوندے نے بندے فوت ہوندے لیکن رمضان آ رہی ہے جڑے پچھلے سال مجوسی اس سال روزیاں دے اندر نہیں او رمضان تو جدا ہوئے رمضان نہیں انہاں تو جدا آیا ہاں 2026 دا رمضان دوبارہ نہیں آئے گا 25 دا رمضان ساڑے لئی دوبارہ نہیں آئے گا سانو اس تو عبرت پکڑنی چاہیے
فکر آخرت کرنی چاہیے. زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے زندگی دی اخیر ہو جائے, زندگی دی شام پہ جائے. آج چنگے عمل اچھے اعمال کر لینے چاہیے. اس جہان دے اندر کوئی پتہ نہیں کدوں اس جہان تو اللہ دی بارگاہ دے اندر پیش ہونا پہ جائے. موت مرحق ہے جڑی آ کے رہے گی. کسے کوئی مذہب موت دا انکار نہیں کردا. ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی. کنی ک دیر ہے کتنا کہ جڑا بندہ بندیاں چ گل ہی کسے نو نہیں سی کرن دیندا, جڑا ادیب ہے خطیب ہے چنگا بولنا جاندا ہے انہیں بھی مر جانا ہے, اس جہان نو چھڈ جانا ہے. موت حکیم تے بھی آنی ہے, ڈاکٹر تے بھی آنی ہے, طبیب تے بھی آنی ہے, خطیب تے بھی آنی ہے. چودھری صاحب جڑا معاشرے بنیا ہے او تے بھی جانا ہے. جننے القابات نے سارے نالوں رہ جانے لتھ جانے نے. بندے دے مرن دی دیر ہے, کسی نے نہیں کہنا چودھری صاحب نو کفن پلا دیو, مولانا صاحب نو پلا دیو, کاری صاحب نو اے بہت وڈا سکالر ہے. نانا سارے کہنا میت نو نہ لو, کفن دا انتظام کر لو. مردیاں نالی القابات اتر گئے, ڈگریاں ردی ہو گئیاں. اس لئی مالک حقیقی دے شاناں نو یاد رکھو, او دی معرفت حاصل کرو. اپنے دل نو اللہ دی محبت اندر رسول اللہ دے پیار دے اندر غرق کرنا چاہیے. ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی, ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی. پھر اس زندگی دی گل مک جاوے گی. ایتھے ہی رہ جان گیاں جڑیاں چیزاں نال اسی پیار کردیاں, مال و متاع نال, گھر بار نال, گڈیاں نال, رقبیاں نال, مال نال. پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا مارنا, چپ ہو جائے گا اکھاں بند ہو جان گیاں. ہو کے چپ چائے حقیقت ہے جنوں اسی قبول نہیں کر دے, تسلیم نہیں کر دے, ہے حقیقت ہے. اے ہو کے رہنا ہے برحق ہے. اللہ اور اس دیاں فرمان اندر ذرہ برابر بھی شک نہیں ایمان والےاں نو. ہو کے چپ چاپ بوہا اکھیاں دا مارنا, بہ کے میرے کول پھر ساریاں نے رونا, بہ کے میرے کول پھر ساریاں نے رونا. مکے جدوں سا مٹی دا میں ہونا. میں عرض کر کے ہٹیاں کہ سارے القاب اتر جان گے. مکے جدوں سا مٹی دا میں ہونا, ان مٹی دے انہاں سپرد کر لیں. انسان دی تخلیق مٹی تو ایک, مکے جدوں سا پھر مٹی دا میں ہونا. گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں, کفن دے وچ مکھ اپنا لکاونا, کفن دے وچ مکھ اپنا لکاونا. واری واری لوکاں مینوں کندیاں تے چھاونا. ثواب سمجھ کے بندے کندھا دین گے میت نو, اجر سمجھ کے بندے تبدیل ہوندے رہن گے, اٹھا لین گے. واری واری لوکاں مینوں کندیاں تے چھاونا. اس ویلے گھر وچ رکھ بھی نہیں سکنا. جلدی کر لو, میت نو غسل دے لو, کفن پہنا لو. ادا جسم نہ خراب ہو جائے, انہوں بیماریاں گھیرے آیا سی, ادی ٹائم زیادہ ہو گیا ہے موت نو. جلدی کر لو,
جلدی کر لو جڑا مکان بندہ محنتاں نال بناندا ہے اودے چوں ہی کڈن دیاں تیاریاں ہوندیاں اس ویلے گھر وچ رکھ بھی نہیں سکنا ماں باپ بہن بھائی سب بیلی چھڈ جان گے ماں باپ بہن بھائی سب بیلی چھڈ جان گے جدے وچ رہنا ہے او حویلی چھڈ جاویں گا جندے وچ رہنا ہے او حویلی چھڈ جاویں گا ایک دن ساواں دیے ڈور ٹوٹ جاوے گی پھر زندگی دی گل مک جاوے گی اس لئی سانو چاہیے کہ یہ رمضان تک گزر رہا ہے لیکن اس دے نال نال اپنی عادات و اطوار دی طرف بھی توجہ کریے اپنے اخلاق میں بہتر کریے اگر بے جا گاڑاں کٹ دیاں تو زبان نو قابو اچ کریے اگر زبان بے جا جھوٹ بول دی ہے جھوٹ ہی بولی جاندی ہے تو جھوٹ کبیرہ گناہ ہے یہ تو بچنا چاہیے اپنے آپ نو انسان بہتری ال لے کے آئے سب تو بڑی کرامت یہ ہے بزرگ فرماندن ابن جوزی اس گل نو بیان کر دین کہ سب تو بڑی کرامت یہ ہے انسان اپنا اخلاق بہتر کر لے اخلاق ہے چنگیاں عادتاں دا نا چنگی عادات و اطوار دا نا تو غریب مستحق لوگاں نو تلاش کر کے انہاں تک فطرانہ بھی پہنچاؤ فی کس فطرانہ 300 ہے صاحب مال ہے جنہوں اللہ نے دولت دیتی ہے کٹ تو کٹ 300 یعنی گندم دے حساب نال ہے کم تو کم گندم دا حساب جیدے کول مال ہے لکھاں روپے ہے وہ ہن چاہے تا 4 کلو کھجوراں دا حساب لا کے فی فرد دا دے کشمش 4 کلو دا حساب لا 4 کلو کھجوراں فرض کرو 2000 دیاں 500 روپے کلو ہے تو 2000 روپیہ اپنے کر دے ایک فرد دا فطرانہ سمجھے وہ کڑ لے گندم نال دے حساب نال بھی دے گا تے ادا ہو جائے گا لیکن ایک کم تو کم ہے اسی ان کاٹل توجہ کر دیں جدوں اللہ دی راہ دینا ہوندا یہ مال ہے صاحب استطاعت ہے تے اتن دیکھنا چاہیے 2000 دا حساب لاؤ کشمش دا حساب لگاؤ 4000 دی کتنی جنہوں اللہ مال دیتا ہے جیڑا بندہ صاحب مال نہیں روز دی محنت کر کے کھان والا ہے کوئی رقبہ نہیں لمبی چوڑی جائیداد نہیں رہن والا مکان ہے استعمال والی گڈی ہے کپڑے ضرورت دی کم ہے روز دا کر کے کھاندا ہے 40-50 ہزار 30 ہزار جمع یہ صاحب مال تک نہیں بندہ پہنچ دے تو ضرورت دا پیسہ ہے 50-60 ہزار لاکھ دے قریب ہے جڑے پیسے نے تو ضرورت دن انسان خوشی غمی معاملات انہاں سلسلہ چلدا ہے اس بندے تے فطرانہ نہیں جنہوں اللہ نے مال دیتا ہے صاحب استطاعت ہے صاحب مال ہے فطرانہ او دے اوپر ہے وہ فطرانہ دے سکتا ہے جڑا مزدور ہے بالکل پورا نظام ہے سلسلہ دا وہ اگر گنجائش نہیں رکھتا اگر کڈے گا فطرانہ تے دے گھر دے معاملات نظام جڑا ہے وہ متاثر ہوئے گا تے وہ فطرانہ نہ کڈے جیدی ماہانہ آمدنی ایسی ہے کہ وہ فطرانہ اگر ادا کر لے تو کوئی وہ دیتے فرق نہیں ہے تو وہ فطرانہ کٹ سکتا ہے کرنا چاہیے انہوں ضرور دینا چاہیے دکھی غریب لوگوں نے تلاش کر کے انہوں تک پہنچاؤ نماز عید دا اعلان کو بھی سکے نے نماز عید جڑی ہے انشاءاللہ الرحمن صبح 8 بجے وقت دی پابندی نال پہنچو تاکہ وقت مقررہ تے کئی بندے اس عید نو بھی کالی نال پڑھ دیں تسلی نال عید پڑھنی چاہیے ہے حدیث دا مفہوم یہی ہے کہ اللہ دے محبوب فرمایا اس نو ذرا تاخیر نال پڑھو جڑی وڈی عید ہے انہوں جلدی پڑھنا چاہیے ہے اس لئے جلدی پڑھ کے بھی آ کے گھر سو جاندے نے بندے یہی کرتے ہیں پھر تاخیر نال تھوڑا جائے ٹھیک ہے ٹائم 8 بجے دا جڑا رکھے ہے 8 بجے نماز عید جڑی ہے وہ انشاءاللہ الرحمن کل شرکت فرمایو